حضرات اور رب ذوالجلال دا قرآن پڑھا، لیکن اس تو پہلا تواڈے ذوق واسطے لگاواں کہن اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے، اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے، پورا نہیں تے وکھرا ہے کہہ لو، اللہ راضی ہو جائے گا۔ اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ وکھرا ہے، جنہیں نبیاں وچوں نبیاں دے، جنہیں نبیاں وچوں نبیاں دے سلطان دا رتبہ وکھرا ہے، اللہ دے پاک کلاماں چوں قرآن دا رتبہ۔ آؤ میرے سنی بھائیو، نبی پاک دے غلاموں 16واں پارہ سورہ مریم دے اندر رب ذوالجلال نے اپنے ایک نبی دے میلاد دا ذکر کیتا۔ رب ذوالجلال نے فرمایا بسم اللہ الرحمن الرحیم، فرمایا فحملته فانتبذت به مکانا قصیا، فرمایا اے دنیا والے ملک دا نام یروشلم ہے، شہر دا نام ناصرہ ہے، ناصرہ شہر اندر ایک پاک بی بی رہندی ہے۔ اے لوگو اس پاک بی بی دا نام حضرت مریم سلام اللہ علیہا۔ جبریل نے آ کے پھونک ماری اللہ دے حکم دے نال، ہن مریم دے پیٹ اندر حضرت عیسیٰ تشریف لے کے آ گئے۔ ہن جب حضرت عیسیٰ دی ولادت دا وقت ہے، رب ذوالجلال نے قرآن اندر پورا منظر بیان کیتا۔ رب ذوالجلال نے فرمایا سورہ مریم دے اندر، رب ذوالجلال نے فرمایا مریم دے پیٹ اندر حضرت عیسیٰ پاک نے، تے عیسیٰ پاک دی آمد دا وقت آ گیا۔ ان حضرت مریم نے سوچنا شروع کیتا کہ نے مولا اگر ماں باپ شادی کرے، اگر شوہر میں تے بچہ آ جائے تے دنیا انہوں قبول کر لیندی ہے، اگر بنا باپ دے بچہ آ جائے دنیا انہوں قبول نہیں کر دے۔ دل اندر سوچ دیا نے مولا اگر بچہ آ گیا لوگ منو تانے دین گے، لوگ منو مینے دین گے، لوگ منو طرح طرح دیاں گلاں کرن گے۔ حضرت مریم نے یہ گلاں سوچنیاں شروع کیتیاں کہ میں لوکاں دیاں گلاں دا کی جواب دیاں گے۔ جب لوکاں نے پوچھنا ہے مریم بنا باپ دے بچہ کیویں آ گیا، بنا شادی دے اولاد کیویں آ گئے، تے میں لوکاں دے سوالاں دا کیویں جواب دیاں گے۔ ان حضرت مریم نے سوچیا کہ جواب دینے نالوں چنگا ہے میں پنڈ چھڈ کے کتے دور چلی جانی ہاں۔ ان حضرت مریم ناصرہ شہر چوں نکلیاں، شہر چوں نکل کے آپ نے ویرانے دا سفر شروع کیتا۔ رب ذوالجلال نے اس سفر تو ذکر دا آغاز کیتا، اس سفر تو ذکر دا آغاز کیتا۔ رب ذوالجلال نے فرمایا فحملته فانتبذت به مکانا قصیا، فرمایا کسی ایسی جگہ تے مریم چلیاں گئیاں